یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب الیم۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين فالحمد لله رب العالمين۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم۔ تمام بچے دوست بزرگ و یکجہاں کے بولو صلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ، صلاۃ والسلام علیک سیدی یا حبیب اللہ۔ مافل کی قبولیت اور بیماروں کی شفا یابی کے لیے قیب زباں الصلاۃ والسلام علیک سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک سیدی یا خاتم النبیین۔ اولو العزت و تکریم پیر طریق رسالت حضور پیر سید عبدالغفار شاہ صاحب قادری، خطیب اسلام حضرت علامہ مولانا قاری مفتی سید محمد وقاص شاہ صاحب دامت برکاتہ العالیہ، پیکر اخلاص و محبت حضرت علامہ پیر سید محمد عمر شاہ صاحب حمدانی، برادر محترم محمد شعیب قادری صاحب، مسجد رضویہ غوثیہ کھائیدی جملہ انتظامیہ کمیٹی، امائدین علاقہ، محترم دوستوں اور بزرگوں، 9 محرم الحرام 2024 آل نبی اولاد علی فخر السادات سید اعجاز حسین شاہ صاحب پیلانی آپ دے حکم تے راول پنڈی تو آپ بھائیاں دی خدمت عالیہ دے اندر حاضر ہاں۔ دعائے کرو اللہ میری تہاڈی اس بیٹھک نو اپنی بارگاہ وچ قبول فرما کے اساں سارے واسطے بخشش دا ذریعہ بنائے، آمین۔ ایک باری محبت نال بولو۔ تہاڈیاں بڑیاں تعریفاں شاہ صاحب نے کیتیاں نے اور بزرگ میرے نال رابطے وچ رہ نے، بڑی انہاں مینوں یقین اور اعتماد دا ووٹ دیتا ہے۔ تساں ہن محبت اور پیار نال بہنا ہے، چونکہ مصروفیت دے دن نے تے میں سب تو پہلے تے اللہ دا شکر ادا کردا ہاں کہ جس مالک نے مینوں وعدے دے مطابق حاضری نصیب فرمائی ہے۔ اللہ تعالیٰ تمہیں عزتاں عطا فرمائے، بولن والی زباناں نو مالک لعنت تو بچائے، اٹھن والے ہتھاں نو کسے دنیا دار کمینے دا سوال ہی نہ کرے۔ میری جھولی اس تو بڑی دعا کوئی نہیں جڑا اتھے بولے مردے ٹائم رب نو کلمہ بولنا نصیب فرمائے۔ بڑی مہربانی تواڈی جڑے ہاتھ اٹھے نے اللہ دا ہتھاں نو کسے دنیا دار کمینے دا سوال ہی نہ کرے۔
قیامت دے میدان دے اندر جدوں اعمال دیاں کاپیاں تے کتاباں تقسیم ہو رہی ہون، ذکر حسین دی برکت نال مالک سانو سیدھے ہاتھ وچ کاپی جیڑی نصیب فرمائے۔ قیامت دے میدان دے اندر جدوں اعمال دیاں ترکڑیاں تے ترازو لگ جان، نیکاں اور پاکاں دے ذکر دی برکت نال مالک ساڈا نیکیاں والا پلڑا بھاری فرمائے۔ اگر تہاڈی توجہ میرے ول رہی اور تساں پیار اور محبت نال میری معروضات سماعت فرمائیاں تے انشاءاللہ مزہ آئے گا۔ دو کم ایسے نے، دو کم او کریے نا تے اللہ دے نبی ویڑے تشریف لے آندے نے، انہاں چوں ایک کم درود پاک پڑھیے تاں تے اگر دلوں سبحان اللہ آکھیے تے تبھی کرم ہو جاتا ہے۔ اور تسی کو اج تک اساں علامہ وسیع سیفی صاحب کو سنیا سی درود پاک پڑھیے تے کرم ہوتا ہے، اے سبحان اللہ والی گل پہلی بار پہ سن دینا۔ اگر تسی سارے رل کے اتفاقاً سبحان اللہ بولو تے اے گل بھی تمہیں سنا دیا۔